السلام علیکم ناظرین، میں سجاد جانی، تسی دیکھ رہے سجاد جانی آفیشل۔ ناظرین، اج دے اس پروگرام دے وچ بڑا مسئلہ بن گیا۔ ناظرین، میری کھبی سائیڈ تے جناب انشورنس جیہڑے کردے نیں کمپنی چ، جیہڑے لوکاں کول جاندے نیں انشورنس کرا لو، اوہ نیں۔ سجی سائیڈ تے دو اوہ لوک نیں وچارے جنہاں دا ایہہ کلیم آ جی کہ ایہنے 15 دن ہو گئے کلیس پائی، عذاب پایا ساڈے 15 دن کہ انشورنس کرا لو، انشورنس کرا لو، انشورنس کرا لو۔ بندے the insurance کرا لو، بیوی دی کرا لو، اپنی کرا لو، بچیاں دی کرا لو، بیٹیاں، چھوٹیاں بچیاں دی شادی واسطے کرا لو، کسے وی تسی چیز the insurance کرا سکدے او۔ تسی آپس چ کی لگدے او؟ ساڈی ویسے بڑی لگدی آپس چ۔ رشتہ کی آ؟ اسیں دوویں بھرا واں جی، ایہہ میرا لالا وا وڈا۔ لالا کی ہوندا؟ لالا؟ ہاں جی۔ تے وڈا کون اے؟ بھا جی، لالا ای وڈا ہوندا وا، ایہہ لالا وا، میں ایہدا چھوٹا بھرا واں۔ ایہہ لالا توں موسیٰ؟ ہیلو۔ لالا موسیٰ، تسی اپنی انشورنس کرواؤ۔ اچھا۔ جدوں تسی مرنا۔ لے۔ او یار، گل تے سن لو۔ بند کر یار گل ایتھے ای۔ بند کر دے۔ جدوں مرنا لے۔ اچھا، بند سنو۔ تیرے کہن تے مرضی کی وجہ؟ اچھا، چلو جی، نہیں، نہیں۔ جدوں مرنا۔ چلو بھائی، تسی میری گل سنو۔ تسی انشورنس کرا لو۔ ہاں۔ جدوں تسی اس دنیا توں جانا۔ آ لے۔ تمیز نال۔ ہن میں مرنا تے نہیں کہیا۔ بھاویں تسی انشورنس کرا لو۔ ہاں۔ جدوں تسی اپنے خالق حقیقی نال ملنا۔ ہائے سبحان اللہ، تیری شاعری تے آفرین پتر اوئے۔ واہ واہ۔ کی بدل بدل کے چونک آ رہیا، گل اوہی کر رہیا۔ واہ واہ واہ، کیا کہنے تیرے۔ بھاویں چلو اک گل سنو۔ ہاں۔ تسی انشورنس کرا لو۔ ہاں۔ بس تسی انشورنس کرا لو تے تسی 10,000 روپے، کنا سال دا کیا؟ سر، میں لواں گا سال دا 25,000 روپیہ۔ اوئے میں تینوں 5 روپے نہ دیاں، 25,000 سال دا کر۔ او ٹھہر تے جا یار اک منٹ لالا۔ گھروں ایہنوں کدی 100 روپیہ اکٹھا نہیں ملیا۔ او لالا، صبر تے کر لالا۔ ہاں۔ میں تیری دھون چ دینی آ، تینوں اک ککھ وی نہیں دینا۔ میں لواں گا 25,000۔ او لالا ٹھہر۔ لالا۔ ایہنے ناشتہ لایا، ایہنوں کسے نے 20 روپے دا سالن نہیں یاد کرے۔ نہیں وی پھڑائے ایہنوں وی۔ یار، توں ایہناں the insurance کرن آیا کر۔ جانی صاحب، مینوں ایہناں دے یار، توں مینوں سمجھا، تیری نہیں سمجھ آؤنی۔ توں دس کنے سال دے، 25,000؟ ایہہ مینوں 25,000 روپے دین۔ سال دا؟ 20 سال بعد جانی صاحب، ایہناں نوں محکمہ 25 لکھ روپے دے گا۔ میں صرف اس کر کے انشورنس کر رہیا، ایہناں دے دیکھو چہرے کیسے، غربت دے مارے ہوئے چہرے نیں۔ میں کہنا چلو یار، ایہناں دے 20 سال بعد کچھ، ہاں جی۔ بھائی میری گل سنو۔ 25,000 روپیہ اکٹھا؟ نہیں، نہیں، تھوڑے والی وی ہوئے گی، 10,000 والی وی ہوئے گی۔ 10,000 والی ہے، اوہدے نال اسیں 10 لکھ روپیہ دیاں گے۔ ساڈا پیو شوگر نال مریا، 2500 روپیہ وی اکٹھا نہیں دتا کدی اوہنوں۔ تینوں کہندا 25,000 دے دئیے تینوں۔ 10,000 دے دین سال دا۔ بھائی اسیں فری والی وی نہیں کراؤنی، تسی جاؤ۔ اوئے اللہ دے بندیو، ایہہ پاکستان دا ناظرین مسئلہ وا کہ لوکاں نوں نہیں سمجھ آؤندی۔ لوکاں نوں پتہ نہیں انشور، جدوں اگلے کہندے نا، یار اگلے نے تے سمجھاؤنا نا، سمجھاؤن سمجھاؤن چ بندے ڈر جاندے آ۔ او بھا جی، مر کے کیہڑی سمجھ آؤندی اے؟ او یار، اوہنے کیہڑا تینوں انشورنس کر کے گولی مار دینی نال ای، توں اپنی آپ موت تے مرنا یار، کاہدا سیاپا، تہانوں سمجھ نہیں آؤندی گل دی؟ اوئے مرن توں بعد پیسے دین ڈیا، سانوں کی لبھو اوہدے وچوں بئی؟ او تہانوں نہیں لبھنا۔ اچھا، انشورنس توں بغیر مر جائیں گا تے اوہ مفت مر جانا توں۔ میں مفت مر جانا، انج نہیں مرنا بجا۔ گھردیاں تے عذاب پا جائیں گا، 1.5-2 لکھ روپے اوہناں نوں خرچہ پا جائیں گا قبر دا۔ جانی صاحب، اک ہور وی گل ہے۔ آہو۔ توں نہ ای کوئی گل کر، تیری مہربانی۔ توں اپنی بڈھی نوں پیسے پھڑائے کوئی قبر دے؟ میرا ویاہ ای نہیں ہویا۔ تیرا ویاہ نہیں ہویا؟ چھڈ دے اس گل نوں۔ لالے دا۔ ہاں۔ تیرا ہویا استاد جی؟ میرا ہویا جی۔ ایہدا نہیں ہویا؟ نہیں ہویا جی۔ تے فیر تینوں کاہدی ٹینشن؟ کاہدی؟ فیر تے کاہدا پرابلم؟ تیرے کیہڑا پچھے بچے رونے؟ توں اللہ دے بندے، جدوں دیکھ۔ نہیں، ویاہ نہیں ہویا تے بندہ مر جائے، ایہدا مطلب آ۔ جانی صاحب، ایہدی قبر دی تسی ٹینشن نہیں لینی، اوہ وی ساڈی کمپنی دے ذمے۔ لو۔ یقین کرو، انشورنس کرا لے، ایہدی قبر نوں اس قسم دی میں ٹائل لواواں گا، پورے پنڈ چ اوداں دی کسے دی قبر نہیں ہوئے گی۔ ہاں۔ چودھری دی قبر وی نہیں اوداں دی ہوئے گی۔ نہیں۔ ایہدی قبر تے کی کلا رکھ دینا تسی؟ سر، میں اس قسم دا کتبہ لاواں گا، ہر بندے نوں پچھان ہو جائے گی کہ تیرے لالے دی قبر آ۔ آ تے قبر تیرا مین والے پاسے رکھ کے نا، وچوں دو دکاناں وی کڈھ دینیاں۔ لکھ لعنت تیرے۔ او ٹھہر جائے۔ میری گل سن۔ ہاں۔ میری گل سنو، پتہ کی، اوہناں دی مجبوری آ، اوہناں نے دسنا تہانوں۔ بندے مارنا مجبوری اے جی۔ اوئے یار، گل سن لا یار لالا۔ یار، اسیں سننی ای نہیں ایہو جیہی گل۔ او یار، تہاڈا دوواں دا نہیں مرنا، نہیں، کدی نہیں مرنا۔ او بھا جی، ساریاں نے مرنا وا، تسی تاں ساڈے دوالے ہو گئے مرن واسطے۔ او دوالے نہیں ہو گئے یار۔ او بھائی نے 15 دن توں ساڈا دروازہ کھڑکانا شروع کیتا اے۔ کدی چونک چ بہہ جاندا، کدی دکان تے آ جاندا، کدی اوتھے محلے چ پھردا رہندا ساڈے پچھے۔ یار، اوہناں the business آ، اوہناں دا کم آ یار۔ موت لے کے ساڈے پچھے پھرن ڈئے آ۔ او یار، موت کی، مطلب بمب دین ڈئے آ تینوں بئی آ انشورنس تے سائن کر کے بمب کھا لا۔ گلی دی نکر تے دو منڈے کھلار دیندا، جدوں گھروں نکلے مینوں دسو جی، سانوں روک لیندا چونک دے وچ اوتھے۔ ہاں۔ تہاڈے والد صاحب کتھے نیں؟ مر گئے۔ چلے گئے؟ آہو۔ اوہناں دے باپ؟ اوہ وی جو مر گیا، چل گیا۔ اوہناں دے باپ؟ اوہ وی مر گئے۔ چلے گئے سر، تے تسی نہیں جانا؟ ہن سارے اکو جگہ چلے جائیے، اوتھے پتہ نہیں کی لاتا کے جا کے۔ لو۔ ہاں جی۔ اسیں شیخوپورے جانا۔ چلو۔ لالا۔ گل تاں سنے جی۔ او لالا، گل سن یار۔ یار، میرا لالا وا، تہاڈا کتھوں لالا ہو گیا؟ اوہدا ناں لالا وا۔ لالا، اوہنوں نال لالا۔ لالا، اپنے نال لالا۔ او اک منٹ، او لالا، او لالا، ٹھہر۔ او ٹھہر جا لالا، میری گل سن۔ لالا۔ او یار، کی اے یار؟ یار، توں میرا اسیں نہیں مرنا بھا جی۔ یار، سانوں مارن ڈیا توں۔ او نہیں مرنا، نہیں مرنا۔ دیکھ، ہور وی شقاں ہوندیاں نیں، ہور وی طریقے نیں۔ ہاں۔ توں تریا جا رہیا۔ آہو۔ بئی تیرے چ مطلب مٹی والی ٹرالی وجی، توں لمے پیا، تیری لت توں لنگھ گئی، اوہدے کنے پیسے پائے؟ 2,60,000 روپے۔ 2 لکھ روپے۔ تیرے ریٹ تے فٹے منہ اے۔ سجی لت تک؟ ایہہ سر سجی لت دا 2 لکھ، کھبی جے ٹٹی؟ کھبی دا سر 2,10,000 روپیہ۔ 30,000 روپے دا فرق آ۔ جے توں نہیں تے توں کھبی دے دئیں تھلے۔ او تسیں تے ایڈے لالچی مرے، تسیں 2.60 لے کے اگلے دن فیر ٹرالی لبھدے پھرنا دوجی لت دین لئی۔ ہاں، ایڈی گل رہ گئی بھلا۔ یار، 2,60,000 روپیہ تہانوں ملنا، دو موٹر سائیکلاں لوو آرام نال، یا اک موٹر سائیکل لوو، باقی پیسے بینک چ رکھاؤ۔ لو، سانوں موٹر سائیکلاں دا کی فائدہ جی؟ کیوں؟ کک تیرے پیو نے مارنی، لت تے ہے نہیں۔ اوہ تے توں کھبی لوا لا، اک دی کھبی لوا لو، اک دی سجی لوا لو۔ ہاں جانی صاحب، ایداں ہو سکدا، ایہدی کھبی لا دینے، اوہدی سجی لا دینے۔ شاباش۔ ٹھیک ہو گیا۔ بریک، گیئر ایہہ لائی جاؤگا، بریک اوہ لائی جاؤگا۔ اوئے مرے اوئے خونی نمائندے۔ ایڈے منہ۔ او جان چھڈ دے ساڈی اوئے۔ او یار، ان کا بزنس ہے۔ او سر لے جائے ایڈا مریا بزنس۔ اچھا یار، میری بات سنو۔ بیٹا، تیرا خوشحال باتھ روم ورگا منہ تیرا۔ تینوں لوے مولا، کتے مریں توں۔ ایہناں نوں کار وی مل سکدی جانی صاحب۔ اوہ کیہدے؟ ایہہ سجی بانہہ لوا دیو، کھبی لوا دیو۔ لا، ہور کی لینا؟ ایہہ تاں بھکھے مر جانا، سائیکل چلا چلا مر جانا، لوکاں کول لفٹاں منگ منگ مر جانا، تاں نہراں توں پانی بھر بھر لیا لیا مر جانا۔ امیر۔ اسیں پیدل چل جانا، اسیں آہ کراؤنی نہیں۔ جانی صاحب، آہ سٹیئرنگ گھمائیو اک بانہہ، اوہ گیئر لائیو فرنٹ تے بہہ کے۔ نالے آپس وچ اتفاق نال زندگی گزارن گے۔ دونیں بھرا اکو کار چ بیٹھے، اوئے، کڈے سجن گے۔ ایہہ کاکا، ایہہ فرشتے آ، ایہہ نا بھیس بدل اپنے ویاہ دی کرا لا۔ ہیں؟ ویاہ دے پالیسی کرا لا، ویاہ دی۔ ہویا ہی نہیں۔ آ تے کرا لوے نا، کرا لوے، کوئی 5-10 ہزار روپیہ جیہڑا سال دا دوے، آہو۔ جدوں ویاہ کرائے گا تے ویاہ دے نوں پیسے ملن گے۔ سر، اوہدا وی حل ہے جانی صاحب۔ کی؟ ایہہ صرف فوتگی نہیں، اسیں شادیاں تے وی تہاڈیاں خوشیاں چ شریک ہوواں گے۔ ایہہ ویاہ والے دن مینوں مار کے تے ہاں، نہیں، مارنا کیوں یار اسیں؟ جانی صاحب، اج کل دا دور آ، مہندی دا کنا خرچہ آؤندا؟ مہندی تے 10-20 روپے دی وی آ جاندی بازاروں، جنی مرضی لے۔ جانی صاحب، میں مہندی اوہ نہیں کہہ رہیا، میں کہہ رہیا جیہڑے انتظام، مہمان آؤندے، کھانا پینا۔ اچھا، مہندی نہیں، مہندی۔ ہاں، شادی والی مہندی۔ ہاں جی۔ اوہ لکھ روپے توں لے کے 10 لکھ، 20 لکھ لا لو۔ لگدا پیسہ؟ ہاں جی۔ یقین کرو، اپنا گٹ لوا دیوے، مہندی دا خرچہ آ جائے۔ اوہ تے مرے، مہندی لاؤنی کتھے آ؟ او یار، ٹنڈ تے نا، ٹنڈ کوٹھے اتوں کاواں وے، اوتھے لوا لئیں۔ جانی صاحب، برات تے جدوں 30 کاراں ہوندیاں وا، نال بندہ ڈھول ڈھمکا باجے والے کراؤندا، کنے پیسے؟ اک تے وی توں تھلے آ گیا تے تینوں 30 لکھ روپے مل جانا۔ یار، آپس دی گل آ، تسیں کاکا دھون نوں بال پے جے، اوہدے کنے پیسے ہوندے آ؟ آ گیا غریبی، اوہی آ گیا پینڈا، اوہی 100-100، 200-200 تے آ گیا۔ دھون نوں۔ تہاڈی دھون نوں ول پے گئے جی، تہاڈے 260 روپے بنے۔ ہاں جی۔ دے، ہُنی دے۔ جانی صاحب۔ اچھا، اوہ ول پوا لینا توں۔ ہاں۔ ہور کوئی تیری خواہش ہووے؟ خارش دسو، خارش ہوئی اے، اوہدے کنے پیسے دے گا؟ 36 روپے۔ گٹا مڑ گیا بندے دا اچانک، کنے پیسے؟ 108 روپے۔ موچ آ گئی۔ 75 روپے۔ نہیں جی، اوہ لکوا ہو گیا ایں کر کے۔ کیا؟ کہندا؟ ایں۔ ایہہ لکوا نہیں ہوندا۔ کی ہوندا؟ نا۔ ایہہ تاں کوئی ہور ہی لگن ڈیا مینوں۔ ایہہ لکوا ایداں، ایڈا برا لکوا نہیں ہوندا۔ توں لکوا ہی سمجھ جو وی ہوندا۔ اچھا، لکوا ہو گیا تے اوہدا بھاویں 7000 روپے۔ لکوے دا؟ ہاں، جے بہت شدت نال ہویا تے 7.5 کر لو۔ جے ڈاکٹراں نے کہیا ٹھیک ہو جائے گا تے فیر 4500 روپے۔ اس حساب نال فالج دا تے کاکا 1900 ہی بننا صرف۔ ایہناں نے صحیح پیسے مرن دے ہی دینے آ۔ باتھ روم چ نہاؤندیاں بندہ سلپ ہووے، کونی وجے کندھ چ ٹھاہ کر کے، اوہدے کنے پیسے؟ اوہدے پیسے نہیں، اوہدی احتیاط آ اگے توں کہ دھیان نال نہاؤنا۔ ہر گل دے پیسے۔ ہن توں ڈگدا پھریں تے اسیں تینوں پیسے دیندے پھریے؟ لو۔ بندہ تریا جاندا، کسے دے وچ وجا، دھکا وجا ایں کر کے، اوہدے کنے پیسے؟ اگر تے دھکا وجن نال تیری پسلی ٹٹ گئی اے تے فیر 20,000۔ ہیلو۔ تے جے دھکا وجن نال تنے ہی پسلیاں ٹٹ گئیاں نیں تے 50,000۔ ایہہ ساری زندگی نا دھکا کرن ڈئے پت۔ تے جے دھکا وجن نال پسلیاں ٹٹ کے گردیاں چ وڑ کے وچوں نکل کے جگر چ وڑ گئی اے۔ زندگی تے۔ واہ، خیر ہووے۔ لالا، تیرے نک کتھے پسلی ویکھ میں کڈھی، کیوں؟ جانی صاحب، میرے کلائنٹ نیں، یقین کرو، جیہڑے میرے کلائنٹ نیں، ایس ٹائم اوہناں دے بچے سکون چ، اچھے سکولاں چ پڑھ رہے نیں۔ کنے تسیں ہن تک ایس مہینے کنے کیتے نیں؟ سر، میں دیکھو، میں ایس ٹائم تک ست کلائنٹ لے لئے، اصغر، شاہد، سلیم، اشرف، جاوید، اکمل، اختر۔ 30-30 لکھ روپے ایہناں نوں مل چکے آ۔ جیندیاں نوں؟ نہیں نہیں جناب، ایہناں چوں پنج فوت ہو گئے نیں۔ اوہناں چ دو، ایہناں دا وی لکھو۔ ساڈا کیوں لکھن یار وچ؟ ایہدا ناں لکھاؤ جی، نہ بولیو ذرا۔ ناں کی تیرا؟ میرا ناں لکھیا، میں تیرا ناں نہیں رہنا دنیا۔ ایہہ کی بھمکڑ بھا، کی ناں ایہدا؟ لالا لکھ لو، لالا۔ لالا بھمکڑ۔ او بھمکڑ کتھوں؟ لالا لکھو، لالا مرحوم۔ لالا چبچی۔ کی لکھیا؟ لالا مرحوم۔ اک نہ اک دن تے مرنا ہی آ توں، مگروں نہیں لتھنا۔ جدن مرنا اودن ہی مرنا، توں ہنے مار کے جانا مینوں۔ تے پیسے وی تے ہنے ہی ملن ڈئے۔ یار، ویسے تہانوں عقل اکل کوئی نہیں مینوں لگدا۔ تہانوں وڈے نہیں ہیگے تہاڈے گھر چ کوئی؟ نہیں۔ جانی صاحب، ناں لکھاؤ، لالا پھپھرا۔ یار، کوٹھے توں ڈگ پئے آ تسیں، میری گل سنو۔ کوٹھے توں تسیں، تہاڈے لت ٹٹ گئی۔ ایہہ نہیں کہہ سکدے بئی کوٹھے تے ستے ہو، گرمیاں دے دن نے، اتے امب پئے، ٹھنڈے۔ کچی لسی بنی ہوئی۔ باہر کچی لسی بنی اے۔ ہاں۔ اتے بیٹھے ہو، آہ بندہ پیسے لے کے آ گیا۔ ہاں، تے تسیں کچی لسی پی رہے آ، امب چوس رہے آ تردے نال، اگوں اکدم تہاڈا پیر تلکیا، تسیں تھلے ڈگے، مر گئے، 30 لکھ روپیہ۔ لعنت اے تیرے زاویے تے۔ ایڈی چوپن والی موت اسیں نہیں لینی۔ توں ایہہ نہیں کہہ سکدا کہ تسیں ایہہ باغ چ پھر رہے تے آئس کریم کھا رہے، اک اک ٹوٹی فروٹی پھڑی۔ اتے بندہ پیسے لے کے۔ ہاں، پھر رہے تے بندہ پیسے لے ہاں، تے میں کہہ سکدا تسیں باغ چ پھر رہے آ، ٹوٹی فروٹی پھڑی، پچھوں گھاہ کٹن والی مشین آئی، اوہ تہاڈے اتوں لنگھ گئی۔ جانی صاحب، ٹوٹی فروٹی دا وی حل ہو گیا۔ 30 لکھ روپیہ۔ ایہناں دا حل ہو گیا جانی صاحب، آہ کلاں دا حساب لا لیا میں، کسٹرڈ ہوئے گا۔ اچھا۔ لو جی۔ فرنی ہوئے گی۔ ایہہ کاہدے ریسپی اے جی؟ ایہہ ایہناں دے کلاں دی۔ کلاں دی سی۔ ایہہ کلاں دا اوہ مینیو۔ کلاں دا وائٹ قورمہ ہوئے گا۔ اچھا۔ تین پیک چلن گے۔ اوہدے کلاں دا تے بندا، ایہدا تے نئیں بندا ایہہ۔ ایہدا کی بندا؟ نہ، نہ، ایہدا تے بھاویں سواہ، کولے۔ آہو، ایہدے کولے کولے لا دیاں گے۔ چھلیاں، سارے بھجیاں۔ کولے کر لو، کوئی ٹھنڈ۔ روغنی نان ہون گے جانی صاحب۔ روغنی؟ تلاں والے، اوکے۔ ہدایت والے۔ اوکے، ٹھیک اے۔ اتے ہلکا جیہا ہتھ دیسی گھے دا پھریا ہوئے گا۔ اوکے۔ ایہہ کلاں دا ہو جائے گا۔ اچھا۔ چلیس پئے دا جانی صاحب۔ ایہہ کاکا جیہڑا مینیو دسیا، ایہہ کلاں دا اے؟ ہاں جی۔ کلاں دا۔ ایہہ پر ہیڈ کنا کو بننا اے؟ میرے خیال 850 بننا اے اک بندے دا۔ اینا ای۔ ایہہ ساڈی ڈیوٹی اے، انشورنس اسیں کیتی اے، اسیں بھگتان کرنا پیسیاں دا، تسیں نئیں ٹینشن لینی۔ تے ایہہ کل ہے کیہڑی مارکی چ اے جی میرے؟ ایہہ مطلب ایدھروں اک مارکی نا، تینوں لگ پتہ جانا۔ جنا ایہہ بولدا، میرے کلاں تے ملنی ایہنے کرنی اے۔ ملنی نئیں کرنی۔ او یار، تسیں اپنے آپ نوں مریا سمجھن وی لگ پئے، دماغ خراب لا، میرا دل کردا میں کوئی شے مار دیاں تہاڈے سر۔ کوئی سالگرہ والا پیکج نئیں ہیگا وا؟ اوئے ایہناں کول ککھ نئیں۔ او سالگرہ والا پیکج ہیگا نا۔ کہ میرے لالے دی سالگرہ ہووے، موم بتیاں ہون، چیزاں پئیاں ہون، سارے خوش۔ ہاں، تیرے لالے دی سالگرہ، موم بتیاں لگیاں نیں، پھوک ماری آ، بچے دا ہتھ وجا، موم بتی ایہدے کپڑے تے ڈگی، ایہنوں اگ لگ گئی، سڑ کے مر گیا۔ 30 لکھ روپیہ تہانوں ملنا سالگرہ تے۔ ٹھیک اے جی، خیر دی خبر نئیں بہت ایہناں کول کوئی۔ 30 لکھ روپیہ سالگرہ تے ہور۔ ایہہ گھر حلف دے کے آیا کہ اسیں ایہہ بندے مارنے آ۔ ہن توں نا، میں تینوں ذرا گل کردا واں۔ تے توں ایدھر دیکھ، ویاہ اوہدا نئیں ہویا، ہیں؟ ویاہ اوہدا نئیں ہویا، بچے اوہدے ہے نئیں، تیرے بچے وی نیں۔ ہاں۔ اوہنے تے تینوں 30 لکھ روپیہ، تے توں لالے دی کرا دے۔ کی؟ بالکل ٹھیک۔ او لالے the insurance کرا لے، اوہنوں کتے ویچن وی جاویں تے 7000 توں ودھ نئیں وکنا۔ اک منٹ بہہ جا، کتے ایڈا توں عاشق کباڑیا، 7000 توں ودھ۔ او یار نئیں، 7000 کتھے، پاگل۔ کتے منہ۔ او ریٹ میں جو تینوں کہہ رہیا کہ لالا ماشاءاللہ، اللہ اوہدی زندگی تندرستی کرے، اوہدے پچھے کوئی نئیں رون والا۔ ہاں، میں سمجھ گیا، میں سمجھ تیرے بچے نیں، تیری بڈھی آ، توں ہلے زندگی اگوں ویکھنی آ، تے توں وی بچیاں دے سر تے رہیں گا تے 30 لکھ وی آ جانا۔ تے جتھے پیو گیا، دادا گیا، پڑدادا گیا، اوتھے گئے ملاں تے اوتھے گئے لالے۔ کی مطلب؟ بشیر آ جی ایہناں دا ناں۔ میں دسدا، اگر لالا آ لکھ، من گیا، اوہدی سمجھ گل آ گئی۔ کھلو جاؤ، بشیر کاہدے لئی کھڑی جانا؟ او یار، اوہ من گیا نا، تیرا بھرا بن گیا چھوٹا ہن کتے۔ چھڈ دے۔ مرنا ایہنے کہ میں مرنا؟ او یار، اوہ تیرا بھرا نئیں؟ میں نئیں منن ڈیا۔ لالا، چھڈ دے۔ کی چھڈ دے؟ میری من، چپ کر، کچھ نئیں۔ چھڈ دیاں؟ کچھ نئیں ہوندا۔ ہیں؟ میں تیرے نال آں۔ لکھو جی۔ توں میرے نال کتھے ہونا؟ کلا لالا بشیر۔ پورا کارڈ لکھو۔ اچھا، ایہناں نوں کوئی بیماری ہے؟ ہن لگی آ۔ ایہنوں ایہہ بولن دی بہت بیماری، جتھے جاندا نا گل چ، ایہنے ہر گل چ بولنا ہوندا، ایہنوں ایہہ بہت بیماری۔ اچھا، ایہہ بیماری۔ ہیلو۔ ایہدا وی ایہناں نوں 1 لکھ روپے ملے گا اس بیماری دا۔ بولن دا۔ کچھ نئیں لالا، گھبرا۔ جانی صاحب، جتھے اینے سیانے چل گئے، ایہہ وی چل جاوے، اوہناں نے کیہڑا کنڈا لا لیا؟ او یار، توں کر، اوہنوں نئیں سمجھ لگن دی، اوہنوں آ گئی سمجھ، اوہ۔ تسیں بے فکر ہو جاؤ جی، تسیں کرو، اسیں نئیں ایہناں دا سوچنا تے کیہنے سوچنا؟ آہو۔ اک منٹ ٹھہر جا پت۔ ہاں جی۔ ٹھہر جا۔ کاکا، منڈا تیرا ماشاءاللہ جوان، ویاہ لیا توں؟ ویاہ لیا۔ کڑی تیری دی منگنی ہو گئی آ اگلے ہفتے ماشاءاللہ اوہدی۔ ہیں؟ ہاں۔ برات آ جانی، ہر شے تیری اوکے ہو گئی پت۔ تے توں کیوں نئیں جان ڈیا؟ توں تے سارا کجھ کر بیٹھا۔ اوہ چھوٹا منڈا جے ہے نا، اوہ کیہنے پالنا وا؟ میں وی ایتھے ای آں نا، میں کیہڑا مر گیا، میں تہاڈا وڈا۔ تیرا گھر، تیرے نیانے، تیری بی بی، ہر شے سانبھ لاں گا میں۔ تسیں بشیر لکھو جی۔ لے بشیر، لالا بشیر۔ اوہدا کی نام آ؟ نذیر جی۔ ہن نذیر لکھیے؟ نذیر لکھو۔ نذیر لکھیا۔ او بھا جی، عمر بہتی ہو گئی آ، سٹھیا گیا، نئیں سمجھ آؤندی گل کرن دی۔ سارا کجھ کر بیٹھا اے، ہر پاسیوں ویہلا اے، ایہدے جان دی کوئی ٹینشن نئیں۔ اچھا، لالا اوہنے دنیا ویکھ لئی ساری۔ دنیا ویکھ لئی۔ نذیر نے ساری دنیا آہو یار، ایہدا ہو سکدا کل نوں ویاہ وی اوہدا دین بڑے کرن دا۔ تینوں ویسے لالا شرم نئیں آؤندی؟ کاہدی؟ کہ اوہدے بچے وچارے یتیم ہون گے۔ ہاں۔ ہاں، تے اوہ اوہناں دا تینوں خیال نئیں؟ میں خیال ای کرن ڈیا، میں کدوں ہون دین ڈیا جی؟ تے اوہ بڈھی اوہدی وچاری دی بیوہ ہوئے گی، اوہدا کون، تینوں ترس نئیں آؤندا اوہدی بڈھی تے؟ میں آؤندا ترس مینوں۔ فیر؟ وی جتھوں نئیں نئیں تیرے تے نہ کڈھی اوکھی سوکھی ہو کے، 4 مہینے ہور کڈھے، اگوں میں آں۔ کیہڑے 4 مہینے؟ ایدھر دے۔ اچھا، کہندا 4 مہینے ہور کڈھے، اگوں میں آیا۔ لے آیا تے انج جیویں پان لین چلا۔ وی میں آیا، توں عزت کڈھ تے میں آیا۔ ہاں، وی ایہہ تے گل۔ جانی صاحب، اوہ لالا لالا کہندی، اوہدا منہ تھک۔ لو جی، ایہہ تیرا وڈا بھرا وا۔ کوئی میرا وڈا بھرا نئیں ایہہ۔ ہیں؟ مر جے میرے ولوں۔ کاہدے لئی؟ ہنے نظر رکھی اے میری بڈھی تے۔ نئیں، میں کوئی شرم والی گل نئیں؟ اللہ معاف کرے، میں کوئی نظر رکھنی؟ میں تے تیرے بعد دی گل کرن ڈیا۔ نئیں تے بعد تینوں یقین آ وی توں اوہدے نال ویاہ کرنا بھرجائی نال؟ نئیں نئیں، مینوں نئیں یقین ہیگا۔ میرا کرا دینا لوکاں نے، مینوں پتا نا، وڈیاں نے کرا دینا، مینوں پتا۔ پہلے وی گل میری ہوئی سی ایہناں دے گھر، ایہدے سوہریاں دے گھر میری گل ہوئی سی۔ ایہہ ویکھ لو۔ ہاں، اوہدے تسیں نا ایتھے اپنا نا انشورنس والے پاسے آئے آ، خدا دا ناں۔ ایہہ اپنے گھر دیاں گھرے رکھنا۔ تسیں کرو انشورنس جی۔ لکھ یار۔ جان، ہاں جی، ناں بولیو جی۔ بشیر جی۔ لالا بشیر۔ چودھری نذیر۔ اعلان وی ہوئے گا فیر مسجد چ کہ؟ جانی صاحب، یقین کرو، کڈے اچھے لگن گے جدوں ایہناں دا علاقے چ اعلان ہوئے گا مسیتاں چ۔ ہائے ہائے، میری خواہش آ۔ کی؟ میری تے کوئی خواہش پوری کر دے زندگی چ۔ کیہڑی خواہش؟ تے من لو میری ساری زندگی پنڈ دے وچ اعلان ہوئے، شفیق دا اعلان میں سنیا، سلیم دا اعلان میں سنیا، میر حسین دا نام میں سنیا، مجید دا اعلان میں سنیا، کدی نذیر دا اعلان نہیں سنیا ساڈے پنڈ۔ پھٹے منہ لالا تیرا۔ او مینوں نذیر دا اعلان سنا دے۔ مینوں نذیر دا اعلان سنا دے تے۔ میرے کن درد کے پتر، نذیر حسین ولد کرامت علی قضائے الٰہی تے۔ یار ناظرین، بھراواں دا حال ویکھ۔ ایہہ دو سکے بھرا وا۔ میرا کوئی بھرا نہیں جی ایہہ۔ ٹھہر جاؤ، ٹھہر جاؤ، ختم کرو یار، بس اس توں اگے کچھ نہیں، اس توں اگے گل بندی نہیں۔ ایہہ سکے بھرا وا ناظرین، صرف میسج which ایہہ ہے کہ پیسے دا کر کے جتھوں پتہ لگا کہ 35، 40، 50 لکھ روپیہ آئے گا تے بھرا دی قربانی دین لئی وی بھرا تیار ہو گیا۔ ایہہ دن ایہناں دے خون سفید ہو گئے دوواں دے۔ نہیں، نہیں، ایہدا ہویا، میرے رنگ توں حساب لا لو، میرا نہیں ہویا۔ نہیں جانی صاحب، ایہدا کتھے ہو سکدا خون سفید؟ تے اپنا انشورنس، مطلب، تہاڈی اپنی مرضی آ، لیکن ایہہ چ ایہہ نہیں ہوندا وی تسی مر جانا۔ لیکن ایہہ دیکھو، سکے بھرا نیں اور پیسہ جتھے آیا، اوتھے اک دوجے دے وی دشمن ہو گئے نیں۔ اوہ اک دوجے دیاں بڈھیاں تے نظر رکھ لئی اے۔ آہ لعنتی نیں، ایہدا ویکھو شکل ایہدی۔ کہندا میں عدت پوری کرن توں بعد انج آؤنا میں۔ تے ناظرین، تسی وی آہ بھراواں دے نال مل کے رہوو۔ کھرباں روپیہ وی آوے، بھرا بھرا ہی ہوندے نیں، بھرا بھراواں دیاں باہواں نیں۔ ایہہ تے بغلاں نیں اک دوجے دیاں، اللہ معافی دیوے۔ توبہ۔ اپنا بہت خیال رکھنا ناظرین، فیر اگلے پروگرام چ ملاقات۔ لیکن اک منٹ، اک منٹ، اک منٹ۔ تعارف تہانوں میں کرا دیواں کہ ایہہ پروگرام تسی سمجھو ختم ہو گیا۔ ہن اگلی گل ایہہ ہے کہ ساڈے آرٹسٹ پاکستان دے بہت اچھے عظیم وکی صاحب جیہڑے پرفارم کر رہے سی، بہت اچھے، میرے فیورٹ آرٹسٹ نیں، میرے سجاد جانی دے فیورٹ۔ گل دا سٹائل بڑا، ڈلیوری بڑی اچھی، ماشاءاللہ۔ ایہناں دی تے نہیں ہوئی اچھی ڈلیوری، لیکن ایہناں کولوں اگوں گل دی بڑی اچھی ڈلیوری ہوئی۔ اور شاہد ہاشمی صاحب وی ماشاءاللہ فیصل آباد دے، اور ہور اک دو آرٹسٹ ساڈی ٹیم نوں جوائن کر رہے نیں۔ انشاءاللہ تعالیٰ دعا کرنا تہانوں ایداں ہی ہساؤندے مسکراؤندے، اس ٹینشن دے دور دے وچ تہاڈے چہرے تے مسکراہٹاں جیہڑیاں اسی وکھیردے رہیے۔ ناظرین، اپنا بہت خیال رکھنا۔ وکی صاحب۔ جی سر۔ کیسا لگا ساڈے نال پہلا شو کر کے؟ کیا بات ہے، بہت انجوائے کیتا، بہت مزہ آیا جی۔ کوئی تہانوں ایہہ نہیں لگا کہ آرٹسٹ کوئی جیہڑا مینوں تنگ کر رہیا یا میری سمجھ چوں یا سنک نہیں ہو رہیا؟ نہیں، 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 ایسی کوئی گل نہیں۔ اور بالکل فیملی دا ماحول، فیملی دی طرح، اور اینا کو انجوائے کیتا۔ ایہہ نہیں کہ شو دی گل کر رہے آں، شو توں بعد وی، شو توں پہلے بیٹھے ساں جی، ماشاءاللہ دوستانہ ماحول چ۔ بالکل یار، ایہہ نہیں لگا کہ کسے بیگانی جگہ تے بیٹھے آں یا کسے گھروں باہر بیٹھے آں۔ وکی صاحب، وکی صاحب واسطے کلیپ۔ عظیم وکی صاحب ماشاءاللہ بہت اچھے آرٹسٹ نیں، بہت اچھے انسان نیں۔ ساڈے سارے واسطے دعا کرنا، تہاڈے لئی وی بہت ساریاں دعاواں۔ اپنا بہت خیال رکھنا۔ اللہ حافظ۔